امی جی، ایہہ منصور علی خان دے بارے چ اسیں ویڈیو بنائی سی نا۔ ہاں جی۔ منصور علی خان دے بارے چ تے کامران مسیح بھائی دے بارے چ۔ ہاں جی۔ بہت سارے تہاڈے دھیاں پتراں نے میسج ایہہ کیتا کہ عمر بھائی، ماں جی دی وی رائے دوو کہ ماں جی منصور علی خان دے بارے چ کی کہندے آ۔ ہاں جی۔ تسیں اپنی رائے دوو۔ اچھا۔ اوہ پت، گل ایہہ آ کہ کوئی منصور علی ورگا سیگا۔ اچھا جی۔ اوہ کہن لگا، میں وی اینکر بننا آ۔ آہا ہا۔ کہ خبراں دینیاں، میری وی پورا مشہوری ہووے۔ واہ، واہ، واہ۔ اوہنے اپنے نا ابے کول چلا گیا۔ اچھا۔ کہندا، ابا جی، تہاڈی اینی چودھریاں دے نال، ساریاں نال، وزیر اعلیٰ نال، ساریاں نال چلدی آ۔ ہاں جی۔ کہ مینوں وی خبراں والے بنا دیو۔ واہ، واہ، واہ۔ کہ میں وی اینکر بن جاواں۔ اچھا جی۔ اوہدا پے کہندا کہ پت، گھر دے جمیاں دے دند نہیں دیکھی دے۔ اچھا۔ کہ توں نہیں بن سکدا، عمر دا ہی پتہ ہوندا اے۔ اچھا جی۔ کہ توں نا نہیں بن سکدا۔ ہاں جی۔ اوہنے کہیا، ابا جی، میں تاں بننا ہی ضروری آ۔ ہاں۔ اوہنے جنے وی سیگے نا، پڑھیو لکھیو، جنے وی، سارے اینکر اکٹھے کر لئے۔ اوہدے پیو نے؟ اوہدے پے نے۔ اچھا جی۔ اوہنے کہیا، تاں گل آ کہ میرے پت نوں وی اینکر بناوو۔ اچھا۔ خبراں پڑھنے والا بناوو۔ واہ، واہ، واہ۔ اوہنے کہیا، ساریاں نے انکاری کر دتی کہ تیرا پت قابل نہیں ہیگا۔ ہاں، ایہہ تاں فراڈی آ۔ ایہہ تاں نہیں کچھ وی کر سکدا۔ اچھا۔ ایہدا دماغ اینے دا ہے نہیں گا۔ اچھا جی۔ اک بندہ اٹھیا، اوہنے کہیا، میں ایہنوں اینکر بناؤنا۔ اوہنے کہیا، ٹھیک آ۔ اوہدے پت نوں، منصور علی ورگے نوں پھڑیا، پھڑ کے گھر لے گیا اپنے۔ اچھا جی۔ لجا کے کہندا کہ پت، تینوں آؤندا تاں کچھ نہیں ہیگا۔ ہاں۔ نہ تیرا اینا دماغ آ، نہ توں پڑھیا لکھیا آ۔ ہاں۔ ایتھے آؤنا بڑیاں بڑیاں نے۔ ہاں جی۔ تے توں ایہہ کہی جائیں وی کدوں ایہہ گل اے، کدوں ایہہ گل ہوئی سی۔ اچھا۔ ایہہ سب جھوٹھ وا۔ اچھا۔ جھوٹے جھوٹھ کہی جائیں۔ اچھا جی۔ اوہنے کہیا، ٹھیک آ۔ ہاں جی۔ اوہنے نا اوہنوں سمجھا سمجھو کے لے گیا اوہدے پے کول۔ اچھا جی۔ اوہنے کہیا، لے بئی، ہن کوئی شبہ والی گل نہیں ہیگی۔ ہاں، اینکر بن گیا۔ اینکر بن گیا۔ اچھا جی، اک دن دے وچ ہی؟ اک دن دے وچ ہی۔ اچھا جی۔ اوہنوں پکا کر دتا، منصور علی ورگے نوں عین پکا کر دتا۔ کہ گل نہیں مننی کوئی۔ گل مننی نہیں، ہر گل نوں کہہ دینا وی جھوٹے ہی آ۔ اچھا۔ عین اوہدے دماغ دے وچ ججمنٹ کر دتی گل۔ اچھا جی۔ بابے، تے اوہدا بڑا خوش ہویا۔ ہاں۔ اوہنے جنے وی سارے اکٹھے کر لئے۔ جیہڑے کہندے سی نہیں بن سکدے۔ جیہڑے کہندے سی نہیں بن سکدے۔ جسلے سارے اکٹھے ہو گئے، اوہنے کہیا، لے بئی، جیہڑا کوئی نا ایہہ میرے پت دے اگے سوال نہ آوے، ہاں۔ تے فیر نک نال لکیراں کڈھنیاں پینیاں۔ واہ، واہ، واہ۔ اوہنے کہیا ایڈا اینکر بن گیا کہ جے ہن کوئی ایہدے مقابلے چ ہاریا تاں نک نال لکیراں کڈھ کے جائے گا۔ اوہ جنے وی اینکر سی نا وڈے وڈے، اوہ سارے آ گئے کہ ہیں، ایہنوں اینا ہی ایہہ بن گیا۔ اچھا جی۔ اوہ جیہڑا آئی جاوے، اوہ کہی جاوے کدوں، اوہ جھوٹھ آ۔ اچھا۔ اوہ نک نال لکیراں کڈھی جان تے جائی جان۔ ہر کسے نوں کہی جاوے کدوں ایہہ گل اے، جھوٹھ آ۔ ہاں، ایہہ جھوٹھ آ۔ اچھا جی۔ اوہ منے ہی نہ، منصور علی ورگا منے ہی نہ۔ ساریاں نوں جھوٹا ثابت۔ ساریاں نوں ثابت جھوٹا بنا تا، بڑے پریشان ہو گئے سارے ہی۔ اچھا جی۔ جسلے جاندے آ تے اک بابا آ، اچھا۔ کوئی گجراں دا۔ اچھا جی۔ اوہ نا پٹھے وڈھدا آ۔ ہاں جی۔ سر دے اتے صافہ جیہا بنھیا آ تے اینے کو پٹھے وڈھے ہوئے آ۔ اچھا جی۔ ایہہ کتھوں آئے بئی؟ اوہ دیکھو بئی، ایہہ ایداں کر کے سارے گل دسی۔ ہاں جی۔ تے ہر گل نوں اوہ کہندا وی جھوٹے ہی آ۔ ہاں، وی اوہ تے اینکر بن گیا۔ مندا ہی نہیں، اینکر بن گیا، خبراں پڑھی جاندا آ، جو مونہہ آؤندا بولی جاندا آ۔ ہاں۔ کہ اوہ تاں مندا ہی نہیں، کہندا جھوٹھ آ، تاں نک نال لکیراں لوکی کڈھی جاندے آ۔ اچھا جی۔ اوہ بابا جی کہندے آ کہ اچھا، میں چلدا۔ اچھا جی۔ اوہنے اینے کو پٹھے وڈھے، پراں رکھے، داتی وی ہتھ وچ ہی۔ اچھا۔ بابا جی، تسیں سیانے بیانے آ۔ اوہ بندہ کہن لگے کہ نک نال لکیراں کڈھنیاں پینیاں۔ اوہنے کہیا، کڈھاں گا، فیر کی ہویا؟ اچھا جی۔ پٹھے اپنے پراں رکھے۔ ہاں جی۔ اس بابے زمیندار نے۔ ہاں جی۔ تے ہتھ وچ داتی پھڑی۔ اچھا جی۔ تے اوہ چلا گیا۔ اچھا جی۔ جا کے نا منصور علی ورگے دے پے نوں کہن لگا، چودھری نوں۔ اچھا جی۔ کہندا، جی، میں وی ایہدے نال نا مناظرہ کرنا چاہندا۔ مناظرہ کرنا اے، گل پچھنی اے۔ اچھا جی، مقابلہ ہو جائے گا۔ مقابلہ کرنا اے۔ اچھا جی۔ کہیا کہ بابا جی، ایتھے نک نال لکیراں کڈھنیاں پیندیاں۔ ہاں، ایتھے تاں بڑے بڑے اینکر آ گئے۔ بڑے بڑے آ گئے، تسیں پٹھے وڈھدے آ گئے، سیانے بندے آ تسیں۔ ہاں۔ بابا جی کہن لگے، کوئی گل نہیں، جے نک نال لکیراں کڈھنیاں تے کڈھنیاں ہی آ نا۔ ہاں جی۔ تے نالے اشارہ کر کے کہندا کہ آہ جیہڑا سامنے بیٹھا آ، اوہدے پے والا نوں، اچھا۔ منصور علی ورگے دے پے نوں نا سامنے اشارہ کر کے کہن لگا۔ اچھا۔ کہن لگا کہ آہ تیرا پے آ۔ اچھا۔ اوہ اگے منصور علی ورگا کہندا کہ کدوں کدوں میرا پے آ؟ بابا جی، ایہہ تاں میرا پیو ہے ہی نہیں۔ ایہہ تاں میرا پے ہے ہی نہیں۔ اوہنے کہیا، آہ دیکھ لو۔ گل صرف ایہہ کہنا چاہندے آں کہ یار، کامران مسیح ساڈا ہیرو آ اور پوری دنیا چ اک نام چلیا آ۔ ہر گل نوں سوچ سمجھ کے کہنا چاہیدا کہ آہ مطلب ایہدا کی مقصد بندا۔ الٹا نقصان آ، انڈیا والے کہن گے، "دیکھو جی، ایہہ جھوٹے ٹرینڈ چلاؤندے آ۔" اگر عزت بنی آ نا، بنی رہن دے میرا بھرا۔ پاکستان دے وچ، دنیا دے وچ، انڈیا دے وچ کامران مسیح دا اک نام بنیا ہویا۔ ساڈا ببر شیر شہزادہ اپنی جان ہتھیلی تے رکھ کے دشمن دا مقابلہ کیتا اور اوہنے دنیا نوں دسیا کہ پاکستان آرمی، پاکستان فضائیہ، پاکستان بحریہ، پاکستانی عوام کسے توں گھٹ نہیں ہیگی۔ تے عزت بنی چنگی ہوندی آ۔ ویڈیو ساڈی چنگی لگی آ تے لائک، کمنٹ، شیئر ضرور کریو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔